اللہ فرماندے نے کائنات دے لوگو پہلے اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو مطلب تے معنی مفہوم ہے پہلے تو اپنے آپ نو تبدیل کرنا تو آپ نمازی بن پہلے آپ قرآن نال پیار کر پہلے آپ بے حیائی تو دور ہو جا پہلے آپ فحاشی تو دور ہو جا پہلے آپ بریانی تو دور ہو جا پہلے آپ دین والا بن جا ویکھو ناظر صاحب گلاں کردے جی ملک پاکستان دے حالات بڑے خراب ہو گئے نے جدوں ویکھو نا تے حضرت اپنے 5 مرلے دے گھر نو چینج نہیں کر سکدا 5 مرلے دی 4 دیواری اندر دین اسلام نافذ نہیں کر سکدا تے گلاں ملک پاکستان دیاں کردا ہے حضرت جی گلاں کرن بیندا نا وزیر اعظم بڑا گندا تے وزیر اعلی بڑا گندا فلاں وزیر تے فلاں ایم پی تے ایم این اے بڑے گندے نے گلاں وزیر اعظم لیول دیاں کردا ہے اوقات اینی بھی نہیں کہ اپنے آپ نو تبدیل کر لے اس 5 فٹ دے جسم دے دین اسلام نو نافذ کر لے حضرت جی پہلے اپنے آپ نو بدل تیرے وال ویکھ کے تیرے گھر دا ماحول بھی بدلے گا تیرے وال ویکھ کے تیرا جدوں تو نمازاں پڑھے گا تیرا بیٹا بھی نمازاں پڑھے گا تو قرآن نال پیار کرے گا تیرا بیٹا بھی قرآن نال پیار کرے گا تو حدیث نال پیار کرے گا تیرا بیٹا بھی حدیث نال پیار کرے گا اپنے بچیاں نو اچھی صحبت دو صحبت دا بچیاں تے بڑا اثر ہویا کردا ہے حضرت جی بچے تے آئینے دی طرح ہویا کردے نے جویں دا آئینہ دکھاؤ نا تے اوویں دے کام کر کے دکھاندے نے تو بچیاں دے ویکھدے نا روز مرہ میڈیا تے ویڈیوز دیکھدے رہندے ہو کدی چھوٹا جہا بچہ ڈانس کر رہے ہیں تے اوہی ویڈیو دے نال چھوٹا جہا بچہ تتلی تو توتلی جی زبان نال قرآن پاک دی تلاوت کر رہے ہیں ایک پاسے بچہ جڑا موبائل دی خاطر رو رہے ہیں دوسری ویڈیو دے اندر بچہ قرآن دی وجہ تو رو رہے ہیں کہ مجھے قرآن پکڑا دو میں نے قرآن پڑھنا ہے تو قرآن سے پیار کرنا ہے حضرت جی تیری مرضی ہے تو اپنے بچیاں دے دل اندر کنجراں دا پیار پا دے یا صحابہ دا پیار پا دے تیری مرضی ہے تو اپنے بچیاں دے دل اندر فلمی اداکاراں دا پیار پا دے یا اسلام دے ہیرو صحابہ دا پیار پا دے تیری مرضی ہے تو اپنے بچیاں دے دل اندر قرآن دی محبت پا دے یا گانے تے فلمیں ڈرامے دی محبت پا دے جو اولاد سامنے کرے گا وہی اولاد تینوں کر کے دکھائے گی میں پیغام دواں گا والدین بیٹھی ہونا کتنے مبارک بات مستحق بچے نے اے پھول تے کلیاں جڑا دین اسلام دے باغات تیار ہو رہے نے خوش قسمت و باپ نے جنہ دے بیٹے قرآن پاک دے طالب علم بن گئے خوش قسمت و ماں ہے جدا بیٹا قرآن دی تعلیم حاصل کر رہے ہیں حضرت جی ویکھو نا اے تے تعلیم ہی بڑی آل ہے نا ایدی قدری قدر و قیمت ہی بڑی آل ہے قسمت والے انو نصیب ہوں دیئے حضرت تے ایک کوئی گال کرانگا تو بات اپنے موضوع لے کے آمانگا کوئی فیکٹری دی سلیکشن ہو رہی ہوئے او دی سلیکشن ہو دا مینیجر کردہ ہے او دی کوالیفکیشن بھی بڑی آسان ہوں دیئے کتے جناب کوئی کالج دے اندر سلیکشن ہو رہی ہوئے یونیورسٹی دے اندر سلیکشن ہو رہی ہوئے او دی سلیکشن ہو دا پرنسپل یہ ہیڈ کردہ ہے لیکن جیڑا قرآن دا طالب علم ہندینا جیڑا حدیث مصطفیٰ دا طالب علم ہندائی جیڑا انہا مسنتاں تے جیڑا انہا سٹیجاں تے آکے بیندہ ہے او دی سلیکشن نہ دنیا دا مینیجر کردہ ہے نہ کسے کالج یونیورسٹی دا پرنسپل نہ ہیڈ کردہ ہے نہ کوئی دنیا والا کردہ ہے بلکہ عرشہ تو اعلان ہندہ ہے فرمایا جنوں میں یورید اللہ بھی خیریں فکیوں فی الدین میں جدے نال پیار کرنا وا میں اللہ جنوں پسند کرنا وا انہوں میں اپنے دین دا طالب علم تے دین دا عالم بڑھا دینا وا حضرت ایتھے عام بندہ نہیں بہ سکدا وہ وکری گال ساڑیاں زبانہ بڑیاں لمبیاں ہو گئیاں علماء دے بارے لیکن ایتھے عام بندہ بہ نہیں سکدا وہ دی وجہ کی ہے فرمایا جنہوں اللہ فرماندے نے میں جدنال پلائی دا ارادہ کرنا جنہوں پسند کرنا جنہوں معاشرے جو پورے پنڈ چو علاقے چو چنگا سمجھنا انہوں مسجد دا مولوی بنا دینا
حضرت جی میں تو بڑے فخر نال کیا کرنا ویکھو نا پچھلے دن دی گل نا الیکشن آئے نے حضرت جی کوئی پیپل پارٹی دا نمائندہ بن کے دروازے تے ذلیل ہو رہا ہے کوئی نون لیگ دا نمائندہ بن کے ذلیل و رسوا ہو رہا ہے حضرت جی اسی تے خوش قسمت اللہ تیرا جتنا بھی شکر ادا کریے نہیں کر سکدے اسی مرام دے نعرے نہیں لاندے اسی نواز دے نعرے نہیں لاندے اسی جڑا پیپل پارٹی دے نعرے نہیں لگاندے اسی کسی اور سیاسی پارٹی دے نوکر ملازم خادم تے وکیل نہیں آؤ اللہ تو سانو خادم بنایا اللہ تو سانو نوکر بنایا تے تو سانو اپنے دین دا تے اسلام دا تے قرآن دا بنایا ہے حضرت جی میں گل کر رہا سا صحبت اپنی اولاد نو اچھی دینی ہے پہلے اپنے آپ نو جہنم تو بچا لو اے ویر جی میں یہ گل کیوں کر رہا ہوں نہ تو کسے دی قبر چ پینا تے نہ کسے نے تیری قبر چ پینا ہے تو اپنی قبر چ پینا تے باقیاں نے اپنی قبر چ پینا ہے تو اپنے سوالاں دے جواب دینے نے ہر کسے نے اپنے اپنے سوالاں دے جواب دینے نے کتے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول یاد آیا حاسبو انفسکم قبل ان تحاسبو فرمایا اپنا محاسبہ کر لو اس تو پہلے کہ تہاڈا حساب شروع ہو جائے اس تو پہلے کہ تہاڈا حساب شروع ہو جائے اپنا موازنہ کر لو اس تو پہلے کہ ترازو لگ جائے تے وزن شروع کر دیتا جائے اپنی نمازاں پڑھیا کر نوجوانوں اس تو پہلے کہ تیری نماز ادا کر دیتی جائے اے ویر جی انہاں سپیکراں چ ہون والیاں اذاناں سنیا کر اس تو پہلے انہاں سپیکراں چ تیرا اعلان ہو جائے اپنا حساب کر اس تو پہلے کہ تیرا مغادر اپنا محاسبہ کر اس تو پہلے کہ تیرا حساب شروع ہو جائے حساب دا دن تے دور نہیں نہ اللہ دا قرآن بار بار ہی کہہ رہا ہے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون کائنات دے لوگوں حساب دا دن قریب آ گیا لیکن اج دا نوجوان اج دا مسلمان بھول گیا ہے کہ میں مرنا بھی غائب ہے کہ نہیں میں دنیا تو جانا بھی غائب ہے کہ نہیں میں دنیا تو قبر اندر جانا بھی غائب ہے کہ نہیں میں کل قیامت نو اٹھایا بھی جانا کہ نہیں جانا ویر جی حساب دا دن قریب آ گیا ایتھے کوئی صدا تے نہیں نہ رہن آیا ایتھے کوئی صدا تے نہیں نہ بہن آیا اج نہیں تے کل تیری واریاں آئی جانیاں نے اوے صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بغارا صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بغارا تے صدا نہ ماپیو حسن جوانی تے صدا نہ صحبت یارا ایتھے کوئی صدا تے نہیں نہ رہن آیا ایتھے کوئی صدا تے نہیں نہ بہن آیا آج نہیں تے کل تیرا نمبر آئی جانے حضرت جی کوئی آج ٹریا کوئی کل جاوے اے دنیا آنی جانیے آج ٹور دے آوے کے لوکانو کل واری تیری آنیے کیڑیاں سوچا جو پہ گیا تے کیڑے نخریاں جو پہ گیا کیڑی دنیا دے پیچھے پجا پھرن ویرا میں پیغام دینا گھر جگہ جگہ تے گلی گلی میں کہنا اوے ویر جی یہ دنیا بے وفائے یہ دنیا بے وفائے یہ بڑے بڑے ولی آئے تو دنیا تو چلے گئے بڑے بڑے امیر آئے تو نال دنیا نے وفا نہیں کی تھی بڑے بڑے بادشاہ آئے دنیا تو چلے گئے دنیا نے وفا نہ کی تھی بڑے بڑے وزیر آئے تھے بڑے بڑے مشیر آئے یہ دنیا نے وفا نہ کی تھی آخر اپنا نمبر آئے تو دنیا تو چلے گئے اتنے صدات نہیں نہ رہنا حضرت جی یہ دنیا مطلب دیئے
ادھروں نا تیری جان نکلے گی تے سب کچھ ہی مک جائے گا، تیرا نام بھی مک گیا، تیرا کام بھی مک گیا، تیرا نام و نشان بھی مک گیا۔ اے کسے دے نال وفا نہ کیتی اے دنیا بے، کسے دے نال وفا نہ کیتی اے دنیا بے دباری، اے کسے دے نال وفا نہ کیتی اے دنیا بے دباری، ویرا ایتھے دل نہ لاویں نیتا روسے جام دی واری، اور اے دنیا دن چار دگاڑے اتے اڑ کے اے تو جانا، کر کچھ فکر۔ ماشاءاللہ استاد محترم قاری القرآن شمس القرآن قاری نوید الحسن لکھوی صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے نے، دعا فرماؤ اللہ استاد جی دی عمر دراز فرمائے دن رات۔ اور محترم مولانا حبیب الرحمان صاحب ساڑھے علاقے دی پہچان ہوگی، تشریف لے کے آئے نے، اللہ پاک سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ توجہ ہے ماشاءاللہ، ہاتھ کھڑے کرو جنہ دی توجہ ہے ماشاءاللہ۔ حضرت جی میں جڑی گل کر رہا نا ایتھے کوئی صدات نہیں نہ رہن آیا، آنا اپنی ویکھو نا درسا میں جڑی گل کر رہا ہوں، یا ایھا الذین آمنوا قوا انفسکم وآہلیکم نارا، پہلے اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو، پھر اپنے گھر والے نو جہنم دی اگ تو بچا لو۔ حضرت جی اپنے بچیاں نو اچھی صحبت دو نا، جے باپ نیک ہوئے گا تے بیٹا بھی نیک ہوئے گا، ماں نیک ہوئے گی تے بیٹی بھی نیک ہوئے گی، ماں اچھے عمال کرے گی تے بیٹی بھی اچھے عمال کرے گی، ماں باغیات تے بیٹی بھی باغیات۔ اتنا ایک واقعہ ذکر کرانگا تو بات اگے چلاواں گا۔ محترم مولانا عبدالمالک مجاہد صاحب حفظہ اللہ تعالیٰ نے ایک کتاب لکھی ہے صحیح سچے واقعہ اپنے نام تو، وہ دے اندر ایک واقعہ نوٹ کیتا ہے، استاد نا سکول دے اندر اپنے بچیاں نو تعلیم دے رہے آئے، پنجویں چھٹی کلاس دے بچے نے، استاد نے اچانک بچیاں نو خاموش کروایا۔ استاد کہنے لگا بچیوں میں نے ایک گل دا جواب دے دیو نا، بڑے ہو کے کی بننا چاہندے ہو، کل نو بڑے ہو کے کی بنم دے خواب نے، تے بچے نہیں بولے، بچیاں دے پیچھے تربیتاں بول پئیاں، بچے نہیں بولے، بچے دے پیچھے باپ دے الفاظ تے باپ دا کردار تے باپ دی صحبت دا اثر بولے آئے۔ با انج کر کے کوئی بچہ بولیا استاد جی میں وڈا ہو کے پولیس افیسر بنا گا، میں آرمی افیسر بنا گا، میں بڑا ہو کے پائلٹ بنا گا، میں انجینئر بنا گا تے میں ڈاکٹر بنا گا، میں پرنسپل بنا گا تے میں فلاں بنا گا۔ ہر بچے نے اپنی تربیت دے مطابق جواب دیتا ہے۔ ایک ننھا جہا معصوم بچہ کھڑا ہوئے تے کھڑا ہو کے کہنے لگا استاد جی میں وڈا ہو کے صحابی بنا گا۔ کی بنا گا؟ جنہوں سمجھ آندی ہوتے بولو بھائی کی بنا گا؟ صحابی بنا گا۔ تو استاد بڑا حیران پریشان تعجب اندر آ گیا، اوے پتر کی بنے گا؟ استاد جی صحابی بنا گا۔ پتہ ہی صحابہ کیا کنو جاندہ ہے؟ استاد جی تے پتہ نہیں صحابی کیا کنو جاندہ ہے، لیکن میں بڑا ہو کے صحابی بنا گا۔ وہ پتر پتہ ہی صحابی کیویں بنی دائے؟ استاد جی تے نہیں پتہ صحابی کیویں بنی دائے، لیکن میں عزم کر لیا کہ میں بڑا ہو کے صحابی بنا گا، میں بڑا ہو کے صحابی بنا گا۔ حضرت جی پوچھیا نا استاد نے بیٹا اے سوچ اے جذبہ اے اتنا بڑا ذہن تیرا کتوں بن گیا ہے؟ کہنے لگا استاد جی روزانہ رات نو سون لگیا، میری ماں منو ایک صحابی دا واقعہ سنا کے سون دیئے، کدی صحابی دی ایمانداری دا واقعہ، کدی صحابی دی دیانتداری دا واقعہ، کدی صحابی دی شکر گزاری دا واقعہ، کدی صحابی دی صبر و استقامت دا واقعہ، کدی صحابی دی جرت و بہادری دا واقعہ۔ استاد جی صحابہ ایڈے عظیم ہوندے نے، صحابہ سب تو عظیم ہوندے نے، میں آج تو بعد عزم کر لے آئے کہ میں وڈا ہو کے صحابی بنا گا۔
بچے دے دل اندر صحابی بنن دا شوق، صحابہ دی محبت کنے پیدا کیتی ہے؟ او بولو، ماں نے پیدا کیتی ہے۔ تے آج دے بچے نو بدتمیز تے کارٹون سکھا سکھا کے یہ سارا کچھ کنے بنایا ہے؟ ماں آندے نے پتر تو کارٹون کھیل، تو کارٹون ویکھ تے گیماں کھیل تے میں اپنے ایسی کام کاج کر لئیے، سانو ڈسٹرب نہ کر۔ بچے دے ہاتھ موبائل دین دا مطلب ہے وے کہ پتر نو باؤں پھاڑ کے باہر کر دیتا ہے، جا جتھے مردی جا، وارا پھر، جتھے مرضی ذلیل ہو، جو مردی گند کھا کول، تینوں کوئی پوچھن والا نہیں، تو آزاد ہے۔ حضرت پوری دنیا ہے، یہ موبائل نہیں۔ اسی بچیاں نو کارٹون دکھا دکھا کے، بچیاں نو گندیاں گیماں تے لگا کے بچیاں دے مستقبل خراب کر دیتے ہیں۔ اسی اپنے بچیاں نو اپنے ہتھی کھچ کھچ کے دین تو دور کیتا ہے، حضرت جی دین تو آپ دور کیتا ہے۔ میں تو پیغام دواں گا حضرت جی اپنے بچیاں نو اچھی صحبت دیا کر، کم از کم 20 سال تک تیرے بچے نو اس موبائل دے بارے پتہ بھی نہیں ہونا چاہیے۔ اگر اپنے بیٹے نو موبائل دینا تے پوری جسوسی کریا کر، تیرا بیٹے دے موبائل اندر کیڑیاں ایپس چل رہی نے، تیرا بیٹا موبائل دے اندر دین دا کتنا کام کر رہا ہے تے کتنا گند گلا رہا ہے۔ ویر جی اپنے بچیاں دے فوکس کرو، اپنے بچیاں دی آپ تربیت کرو، دین اسلام تے قرآن نال تربیت کرو۔ پہلے اپنے آپ نو جہنم تو بچا لو، اپنا محاسبہ کر لئیے۔ پیغام میں ہی دواں گا، آؤ نا قرآن پاک پڑھئیے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ۔ اے ایمان والیو، اللہ پاک تو ڈر جاؤ تے اپنے گریبان وچ نظر پاؤ، اپنے مادی تے نظراں دوڑاؤ، اپنے غال تے نظراں دوڑاؤ، اپنے مستقبل تے نظراں دوڑاؤ، اپنی قبر تے حشر تے نظر دوڑاؤ۔ کی کیتا ہے اپنی قبر واسطے، کیڑی تیاری کیتی اپنے حشر واسطے؟ اللہ پاک تو ڈر جاؤ۔ خضر جی مل کے جواب دیو، ڈرنا کے دے کولے، بولو ڈرنا کے دے کولے، اکو اللہ پاک کو ڈرنا ہے۔ حضرت جی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اللہ پاک تو ڈر جاؤ۔ بڑی معذرت نہ لرز کراں گا، خدا را تو جو میری طرف علماء دا آنا جانا رہنا سٹیج دے، کیونکہ سٹیج باندھی علماء واسطے نے، تسی میری اکھ چکھ پاؤ تو جو کرو مینوں کوئی بات مکمل کرم دیو۔ اللہ پاک تو ڈر جاؤ۔ حضرت جی بڑی معذرت نہ لرز کراں گا، اج دا نوجوان ویکھو نہ لکھے ہوئے کہ کیمرے دی اکھ ویکھ رہی ہے، ڈر جاندے سہم جاندے گناہ نہیں کردا، کیمرے دی اکھ تو ڈردا لیکن اللہ پاک کولوں نہیں ڈردا۔ حالانکہ قرآن کہہ رہا ہے واللہ بصیر بالعباد، اللہ ہر ٹائم اپنے بندے نو دیکھ رہا ہے۔ حالانکہ قرآن کہہ رہا ہے انہ علیم بذات الصدور، اللہ دے ہر ٹائم اللہ دے بندے دے دل میں پیدا ہون والے خیالات نو بھی جان دینے۔ نوجوانہ دلانو گندے خیالات تو پاک رکھی دائے، دماغ نو گندیاں سوچاں تو پاک رکھی دائے۔ میرا اللہ علم دے لحاظ نال دل و دماغ دے اندر واسدائی، دل و دماغ نو پاک رکھی دائے۔ اللہ ہر ٹائم اپنے بندے نو دیکھ رہے نے، کیمرے تو ڈر دیں، اللہ پاک کو نہیں ڈر دا۔ ویکھو نا اتنا باشعور تے پڑھیا لکھیا مجمع میرے سامنے تشریف فرمائے۔ میں سوال کرنا، اوے نوجوانہ اپنی ماں سامنے گناہ کر، اوے ویر اپنے باپ سامنے گناہ کر، کہے گا خاف جی میں گناہگار ضرور ہاں پر بے غیرت نہیں ہاں، ماں سامنے بھی والا کوئی گناہ کر دائے۔ میں پیغام دواں گا، اوے نوجوانہ مسلمانہ، ماں دا خیا کرنا تے رب دا خیا کیوں نہیں کردا؟ باپ دا خیا کرنا تے رب دا خیا کیوں نہیں کردا؟ انہاں دنیا والیاں تو ڈرنا اللہ پاک کو کیوں نہیں ڈردا؟ انہاں دنیا والیاں دا قدر کرنا رب دا قدر کیوں نہیں کردا؟ تائیں تے قرآن بار بار کہہ رہا ہے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ
حق قدره والارض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون۔ فرمایا نبی سونیا تیری امت دیاں لوگاں نے میں رب دا قدر نہیں کیتا جویں قدر کرم دا خاکے مالکم لا ترجون للہ وقارا او میرا رب دا ادب تے وقار تے احترام نہیں کیتا جویں کرم دا خاکے۔ میں تو پیغام دواں گا ویر جی رب دا ادب کریا کر، رب تیرا ادب دنیا والیاں دے دلاں چ پا دے گا۔ رب کولوں ڈریا کر، میرا اللہ تیرے دل وچوں نا اللہ میرا اللہ تیرے دل وچوں دنیا والیاں دا ڈر نکال دے گا، عزت دا مال دا موت دا ڈر نکال دے گا۔ اللہ پاک کولوں ڈریا کر۔ بڑے افسوس نالے بات کراں گا اوے نوجواناں نالے گناہ کرنا نالے رب نال بدماشیاں کرنا شرم نہیں آندی، حیا نہیں آندا۔ بھلا رب نو بھی کوئی بدماشیاں دکھاندا ہے، بھلا رب نو بھی کوئی آکڑاں دکھاندا ہے، رب سامنے آکڑاں نہیں دکھائی دیاں۔ اوے نوجوانا رب سامنے آکڑیاں نہیں کری دیاں، میرا اللہ آکڑاں توڑ دیندا ہے، کہندا کون ہے مینوں پھڑن والا؟ میں تے ادھر جی بڑی صفائی نال گناہ کرنا، میں کدی کچیاں گولیاں نہیں کھیلدا تے میں پیغام دواں گا اوے ویر جی دو رب دی پکڑ آ جائے نا میرا اللہ فرعون جیسیاں نو غرق کر کے تے عبرت دا نشان بنا دیندا ہے۔ جدوں اللہ پاک دی پکڑ آ جائے نا میرا اللہ قارون جیسیاں نو او دے مال سمیت زمین چ دنسا کے عبرت دا نشان بنا دیندا ہے۔ جدوں اللہ پاک دی پکڑ آ جائے نا تے میرا اللہ نمرود جیسیاں نو او دے خواریاں کولوں جتیاں پوا کے ذلیل و رسوا کر دیندا ہے۔ ڈریا کر اللہ پاک دی پکڑ تو، ان بطش ربک لشدید۔ اے نوجوانا اللہ دی پکڑ بڑی سخت ہے، اللہ پاک دی پکڑ بڑی سخت ہے۔ جدوں اللہ پاک دی پکڑ آ جائے نا، جدوں اللہ پاک دی پکڑ آ جائے نا حضرت جی ویکھو نا میں تے ایک بات کراں گا اے نوجوانا اللہ پاک دی مخلت نو اپنی طاقت نہ سمجھیا کر، اللہ پاک دی مخلت نو اپنی تیز تراری تے فنکاری تے اداکاری نہ سمجھیا کر۔ میرا اللہ تے مول تاں دیندا چل اج نہیں تے کل میرے در تے آئی جائے گا، چل اج نہیں تے چٹ میری کل پرسوں میرے در تے آئی جائے گا۔ تو بدماش بن جانا کہ ویکھو میری تے کاریگری بڑی ہے، نا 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 ویرا ڈر جا اللہ پاک کولوں، ڈر جا ڈریا کر اللہ پاک کولوں۔ آؤ نا قرآن کہہ رہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اللہ پاک تو ڈر جاؤ۔ وَلْتَنْظُرْ اپنے اپنے گریبان چ نظر پاؤ، مل کے بولو اپنے اپنے گریبان چ، کہ دے گریبان چ او بولو کہ دے نہیں نہیں گوانڈیاں دے او بولو کہ دے اپنے اپنے گریبان وچ نظر پاؤ۔ میں تو پیغام دواں گا اپنے ہی من میں ڈوب کے پا جا سراغ زندگی، تو میرا نہیں بنتا تو نہ بن، اپنا تو بن۔ حضرت جی میں یہ نہیں کہندا، میں تو ہر جگہ پیغام دے رہا ہوں ہر بندہ اپنے اپنے گریبان چ نظر پا لے، نہ تو کسے دی قبر چ پینا تے نہ تیری قبر چ کسے نے پینا۔ وَلْتَنْظُرْ اپنے گریبان چ نظر پانا، نفس ما قدمت لغد اپنے کل واسطے کی تیاری کی دیئے، اپنی قبر اشن واسطے کی تیاری کی دیئے۔ آخر ایک دن دنیا تو چلے جانا ہے تے کیڑی تیاری کر کے دنیا تو جا رہے ہیں، کی لہ کے دنیا تو جا رہے ہیں، کل رب سامنے جا کے کھڑے ہون تے کی تیاری اللہ پاک سامنے کھڑے ہون دی، کی تیاری اللہ پاک دی ملاقات دی۔ ویرا آخر دی تیاری کریا کر، وَلْتَنْظُرْ اپنا اپنا محاسبہ کر لئیے، اپنے اپنے گریبان چ نظر پا لئیے۔ آؤن اللہ پاک دے قرآن دے کون مقام پڑھاؤ، فرمایا فَذَّكِّرْ إِن نَّفَعَتِ الذِّكْرَىٰ سَيَذَّكَّرُ مَن يَخْشَىٰ وَيَتَجَنَّبُهَا
حلش کلذی اسلم نار الکبرى ثم لا يموت فيها ولا يحيا قد افلح من تزكى اللہ دا قرآن کہہ رہے فرمایا لوگو فذکر ان نفعت الذکرى بس قرآن تو نصیحت حاصل کرنے والے ہی نصیحت حاصل کر دینے سیذکر من یخشی یا جنہ دے دلہ چلا پاک دا ڈر ہوندا ہے نا وہی قرآن پاک تو نصیحت حاصل کر دینے تے کئی ایسے بھی بدبخت میرے مجمع دے اندر بھی موجود ہونگے جڑا کہندا وَيَتَجَنَّبُهَا الْأَشْقَى میں کیوں گناہ چھڑا میں کیوں بریانی چھڑا میں کیوں گانے فلمیں ڈرامے چھوڑا میں کیوں نمازی بنا علماء دا کام ڈرانا بیان کرنا ہے پر میں تے نہیں نہ منن والا وَيَتَجَنَّبُهَا الْأَشْقَى الَّذِي يَصْلَى النَّارَ الْكُبْرَى ایسے بندے واسطے اللہ پاک نے جہنم دا بہت بڑا گڑا تیار کیتا ہے اگلی آیت مبارکہ دا ترجمہ دل خلاب دین والا ہے ثم لا يموت فیہا ولا یحیا انہوں جہنم اندر سٹیا جائے گا جتے نہ انہوں موت آئے گی تے نہ ہی زندہ رہے گا نہ موت آئے گی تے نہ ہی زندہ رہے گا دنیا سے تو قطع کر کہہ دیتے ہیں کہ مر جائیں گے مر کے بھی چین نہ آیا تو کدھر جائیں گے حضرت جید مرم تو بعد بھی سکون نہ آیا تو کی بڑھے گا ویر جی توجہ طلبات دے وے آج موقع ہے اپنے آپ نو بدلندہ کیڑا ہے جڑا جہنم دے گڑیاں تو بچ سکدا ہے کیڑا جڑا زلالت تو بچ سکدا ہے فرمایا قد افلح من تزکا او بچ سکدا ہے جڑا اپنا محاسبہ کر لیندا ہے تے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیندا ہے گناہاں تو کرو گے نا انشاءاللہ گناہاں تو پاک کر لیندا اوہی کامیاب ہے جڑا اپنے آپ نو گناہاں تو پاک کر لیندا ہے حضرت جی میرے وال توجہ کرو نا ذرا میں جڑی گل کر رہا آؤ نا کیویں دا محاسبہ کرنا ہے اپنے آپ نو کیویں دا تبدیل کرنا ہے ایک دو واقعات دی طرف اشارہ کراں گا بات مکمل کراں گا توجہ طلبات مصطفیٰ علیہ السلام دے کول مائد بن مالک رضی اللہ تعالیٰ مدینہ پاک ہے نا دعا کرو اتھے بھائی ایک دو بار کہہ رہے سن کہ بابا جی سمسام رحمت اللہ علیہ دے وہ شیر لازمی سنانے نے تے گل آئیے مدینہ دی تے سنا دئیے پڑھو ہاں سبحان اللہ یار جاتے سارے ہی ہاتھ چکے پڑھو تے یا کوئی بھی نہ چکے پڑھو ہاں سبحان اللہ گل بڑی پیاری ہے اللہ مدت ہویا سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردہ اللہ مدت ہویا سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردہ اللہ تیرے گھر دے دوالے نس نس کے ہن پھیری پان نو جی کردہ اللہ تیرے گھر دے دوالے نس نس کے گن پھیری پان نو جی کردہ اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں اللہ جتے ایک نماز دی لگ بن دی اوتے عمر لگان نو جی کردہ
مدینہ باغ مسجد نبوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی معاذ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آقا پاک دے کول آیا تے عرض کردا ہے آقا جی میرے کو گناہ ہو گیا ہے آقا جی میں زنا کر بیٹھا ہوں آقا جی مینوں اللہ پاک کو معافیاں لے دو نا مینوں اللہ پاک نال میری صلح کروا دیو نا مینوں اللہ پاک کو معافیاں لے دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم خاموش نے چل اٹھ کے جائے گا تے دوبارہ اللہ آپ ہی معاف کر دے گا اس صحابی نے انتظار کیتا آقا پاک خاموش نے تے اٹھ کے چلے گئے نے دوسری بار پھر آقا پاک دی مجلس کے اندر آگے نے آکے عرضہ کر دینے آقا جی میرے کو گناہ ہو گیا ہے ویکھو نوجوانوں جڑا میں پیغام دینا چاہ رہا نا مجرم آپ ہی چل کے ویکھو نہ جڑا ایڈٹ کروان دی لوڑ پئی ہے نہ درخواست دینی پئی ہے نہ غدر جی کوئی وکیل کرنے پئے نے نہ چھاپے مروانے پئے نے نہ گواہ لبنے پئے نے نہ جج نو رشوتاں لانیاں پئیاں نے مجرم آپ ہی چل کے عدالت مصطفیٰ وچ آ گئے آقا جی میرے کولوں غلطی ہو گئی ہے اصل وچ مجرم نو قبر اپنی نظر آ رہی ہے اپنی خشن نظر آ رہی ہے تینوں تے مینوں مرنا بھلے نا تا گناہ دا فکر نہیں ہوندا تینوں تے مینوں قبر بھل گئی نا تا گناہ دا فکر نہیں ہوندا تینوں تے مینوں جہنم یاد نہیں نا تا گناہ دا فکر نہیں ہوندا تینوں تے مینوں پل صراط یاد نہیں جڑا وال تو باریک ہوئے گا تلوار دی تار نالوں تیز ہوئے گا تا تو تے میں کدی بھی نہیں ڈریا تینوں تے مینوں قیامت حشر دیاں سختیاں یاد نہیں نا تا کدی گناہ تو نہیں رکیا تا کدی گناہ تو ڈر نہیں آیا ایک گناہ ہویا تے مصطفیٰ دی مجلس دوسری بار آئے تے میرے آقا پاک خاموش نے پھر اٹھ کے چلے گئے تے تیسری بار آئے آقا پاک دے کھول بیٹھے نے تے اکھاں چوں آنسو نے آقا جی میرے کولوں گناہ ہو گیا ہے مینوں اپنی ناپاک زندگی تو نفرت ہو گئی ہے مینوں اس زندگی نال پیار ہی مک گیا ایک گناہ ہویا تے زندگی نالوں پیار ہی مک گیا تو تے نوجوان گناہ کر کر کے زمین تے اسمان دا خلا پر دیتا ہے پھر بھی کدی اللہ پاک تو ڈر نہیں نہ آیا پھر بھی کدی رب دا خوف نہیں نہ آیا ایک گناہ ہویا تے آقا جی جلدی کرو نا مینوں پاک کر دیو صحابہ نو فرمایا جاؤ صحابیو اس صحابی نو لے جاؤ جا کے رجم کر دیو صحابہ نو لے کے گئے تے جا کے رجم کر دیتا ہے جدو رجم کیتا نا صحابی نو موت واقع ہوئی ہے تے آقا پاک اکھاں چوں اترو نے تے آقا فرماندے نے صحابیو مینوں فخر ہے اپنے سیار تے جنہیں جنتی ویکھنا ہے نو دیکھ لو جنہیں جنتی ویکھنا ہے میرے صحابی نو دیکھ لو صحابیو جی ویکھو مائز دنیا تو جا رہا ہے تے جنت دا سرٹیفکیٹ لے کے جا رہا ہے حضرت تو تے میں بھی دنیا تو جانا ہے اتنے صدا نہیں رہنا ایک دن ملک الموت نے آنا ہے یار قادی زندگی ہے کہ در ملک الموت آ جائے موت برخا کے آخر موت ہے اتنے صدا تے کوئی بھی نہیں رہن آیا نوجوانا جڑی جوانیاں تے مان کرنا ہے جوانیاں آر دی جوانیاں کی پتہ رب جوانی جی جوانی کھولے تے اپنے کول بلا لے ہوتا تے کوئی اللہ پاک نو تے کوئی پوچھن والا نہیں نو دل کل ایامو نداولوہا بین الناس حضرت جی میں تے پیغام دے کرنا وہ مان کانو کارنا ہے حسن تے جوانی دا مان کانو کارنا ہے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا سامان جو تیریاں اے بھی نہیں تیریاں قبر نو اوڑی کا روز
روز رمدیاں نے تیریاں بڑی پیاری گال کر دے اوے کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا کلا ایتھے آیا اوے نوجوانا یاریاں مک جان گیوں ادھر موت آئے گی تے یاریاں مک جان گیوں ادھر سامن دی ڈور ٹوٹے گی ادھر رشتہ داریاں میں ٹوٹ جان گیوں ادھر سامن دی ڈور ایک ساتھ آئی تے مسئلہ نا جدوں بند ہو گیا گل مک جانیے ہر چیز ہی مک جانیے مصروفیات بھی مک جانیاں نے سب کو جی مک جانے جدوں حساب مک گئے حضرت جس زندگی کے دو جگہ ایک یہ جگہ ایک وہ جگہ ان دو جگہ کے درمیان فاصلہ ہے ایک سانس کا گر چل رہی ہے تو یہ جگہ گر رک گئی تو وہ جگہ انہی تے ساری گالے اینج گل مک جانیے حضرت جی کلا ایتے آیا تے کلا ایتو جانا تیاں پتا تیرے آنا کام تیرے آڑائی جنہ لئی تو دین راتی کرے غیرہ پیریاں قبر نو اڑی کا روز رمدیاں نے تیریا بڑا پیارا جملہ اڑ جانا پنچی جیڑا تیرے وچ بولدا اڑ جانا پنچی جیڑا تیرے وچ بولدا کوڈی بھی نہیں مل پینا تیرے خالی کھولدا تے ختم ہو جانیاں نے شانہ جو چیریاں قبر نو اڑی کا روز رمدیاں نے تیریاں حضرت جی تو جو طلبات ملک الموت آئے نا ایسی زندگی نہ گزار کے جا ادھر ملک الموت آئے تیرے قریب کھڑا ہو کے کہے اے بدبختاں اپنی روح آپ پہ نکال کے میرے وال پھینک دے میں تیری روح نہیں نکال سکتا میں تیرے قریب نہیں آ سکتا ایسی زندگی دا تے کوئی فائدہ نہیں نا حضرت جی مزہ تے وے نا ادھر ملک الموت آئے تے عرشوں تو اعلان ہو جائے یا ایتو ہم نفس المطمئنہ ارجعی الى ربی کی راضیت مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی عرشاں تو اللہ تیرے راضی ہون دا اعلان کر دین آؤں آخری بات کریے تے گال مکائیے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد مل کے پڑھو درود پاک جناب محمد یار سونا جا درود پڑھو ٹائم ماشاءاللہ علماء کرام دی کثیر تعداد موجود ہے توجہ میری طرف کرو تے جے تسی درود نہیں پڑھنا تے میں تے ختم نبوت دا پھر نعرہ لوا لینا تے پھر آخری گل کرانگا پڑھو مل کے درود پاک جناب محمد چلو پھر ذرا انج نہیں کانفرنس حوالے دے نال رہبر کامل کانفرنس صلی اللہ علیہ وسلم مل کے ذرا ختم نبوت دا نعرہ لانا ہے تاجدار ختم نبوت کانڈ نہ لواؤ بڑا پیارا تے سونا جلسہ بڑھیا ہے دو وری سجاد چوک کے کہنا ہے زندہ باد دوسری بار نہ بہت ہی اچھی آواز نال کہنا ہے نعرہ لاؤ جوانی ایتھے جوانی بخاؤ واز آئے ذرا مل کے محبت تے پیار نال تاجدار ختم نبوت سجے کبے وے کو جڑا نہیں بول دا منو دسو نو پوچھئے بھائی کی گالے تاجدار ختم نبوت جڑے کھڑے نے چادرہ جو باواں بار کاٹ لو اینا بھی ہے میرا مطلب مری نہیں بن گیا مل کے آواز آئے سجا چوکے بولنے تاجدار ختم نبوت کوئی آواز نہیں ہے جیتے 50% بھی آواز نہیں ہے مل کے آواز آئے سجے کبے میں کو کہ دے اندر زیادہ جرت ہے کہنا بہتی جرت نال بول دائے اور دے کیمرہ بھی تو آڑے والا آگئے تاجدار ختم نبوت مل کے بعد نیڑے لگ گئے تاجدار ختم نبوت نبی انسا زمانے میں نہیں آیا نہ آئے گا
تسی مل کے گواہی پانی نہیں آئے گا اس تو بعد میں دو جملے پڑھاں گا ختم نبوت دے خوالے نال محبت تے پیار دے ہونا میں جا کے ہر جگہ دے دساں گا اس سمندر دے رہن والے لوگاں دا روڈالے والے ہم دے لوگاں دا پیار ہی بڑا ہے جذبہ ہی بڑا ہے حضور دے بڑے دیوانے نے ختم نبوت جان نشاور کرنو تیار نے نبی و نثار زمانے میں نہیں آیا نہ آئے گا ایویں لوگ جڑائے زبانہ چلام دینے وڈے پرا جنہ مام دینے میں تو اللہ دی رحمت نالے پیغام دینا حضرت جی بڑے بھائی دی بات کر دے ہو میں کن اولیاء کرام ایک پاسے اتقیاء کرام ایک پاسے سلف و صالحین ایک پاسے ائمہ کرام ایک پاسے تبا تابعین ایک پاسے تابعین ایک پاسے مخزرمین ایک پاسے صحابہ کرام ایک پاسے مل کے بولو میرے سونے مصطفیٰ جیسا کوئی نبی بھی آیا تے نائی مل کے بولو نائی میرے نبی جیسا آئے گا مل کے تسی کہنا نہیں آئے گا کوئی خات نیچے نہ ہوئے نبی و نثار زمانے میں نہیں آیا نہ آئے گا دو جملے پڑھاں گا جب کہو تے پڑھا جملے ذرا پارے نے چک لو گے اور چک لو گے پڑھو ہاں سبحان اللہ میں بیخ لینا منو لگتا چار پڑھنے پڑھنے نے اللہ تواڈی عمر چ برکت فرمائے ان کہیے نا ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے تسی مل کے کہنا ضروری ہے کوئی ہاتھ نہیں چنائے ایک بار ضروری ہے لکھ بار مل کے ذرا پیار محبت کرو ماشاءاللہ اب اے کام صحیح ہے رکے دین والا کدی لمبا تے کدی کلوز انشاءاللہ مرضی تے ہی اپنی کرنی ہوندی ہے جنے مرضی رکے دیو بہرحال انشاءاللہ بات انشاءاللہ کلوز کرنا ہوا توجہ کرے آج ایک بار ضروری ہے لکھ بار جنہ سونا بولو گے اڈی جلدی گال مکمل ہے کیونکہ ختم نبوت معاملے میں کھولی بولنا نہیں چاہیے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے کی ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے تاجدار ختم نبوت اور بڑا پیارا جملہ کر دے وے اگر کوئی دعویٰ نبوت دا کر دے وے اگر کوئی دعویٰ نبوت دا صدیق جیاں لوگو صدیق جیاں لوگو کردار ضروری ہے صدیق جیاں مل کے تسی بس کہنا ضروری ہے کی کہنا ہے وہ مجبوری نہیں ضروری ہے کی کہنا ہے کئی بچوں ہاتھ پہ باندھر مولوی جی ساڑی مجبوری ہے پھاس گئے نا محبت کرو ایک بار ضروری ہے لکھ بار ختم نبوت دا پرچار ضروری ہے اور بڑا پیارا جملہ دے تن دیاں لیراں وی صدیق نے آکے اسی دے تن دیاں لیراں وی صدیق نے آکے اسی آقا تو فدا کرنا توجہ آقا تو فدا کرنا آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے آقا تو فدا کرنا گھر بار وہ جنہاں نو ہوندا تے پڑھو گھر بار ضروری ہے اور بڑا پیارا جملہ غلامان محمد لئی ساڑی جان بھی خاطر ہے جڑا مصطفیٰ او تو ہی نبی پاک دی گل کر دے ہو اسی تے کہنے جڑا مصطفیٰ دا غلام ہے او دے واسطے ساڑی جان بھی او ضروری نہیں پائی حاضر ہے او دے واسطے ساڑی جان بھی
او دے واسطے ساڈی جان بھی حاضر ہے غلامان محمد لئی ساڈی جان بھی حاضر ہے پر گستاخ دلئی لوگو جڑا ہن تک بھی نہیں بولیا خدا دا واسطہ نہ چپ رہے پر گستاخ دلئی لوگو تلوار ضروری ہے پر گستاخ دلئی لوگو تلوار ایک وار ضروری ہے لاکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار تاجدار ختم نبوت اللہ پاک کو دعائے جو کچھ سنیا سنایا اللہ پاک اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت نوازے اور اللہ پاک تو تمام احباب دا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول